یہ معجزے انبیاء کو خدا نے میرا نبی معجزہ بن کے آیا. رب العالمین اسی تے منیا تیرا نبی عزت والا ہے، عظمت والا ہے، شان والا ہے، وقار والا ہے، شان والا ہے، عزت والا ہے. یا اللہ اسی تیرا ایک محبوب نہیں، تیرے ہر نبی دی شان نو منیا، وقار نو منیا، عزت نو منیا. تیرا کلیم شان والا، زبی شان والا، نوح شان والا، ادریس شان والا، کلیم شان والا، روح شان والا، خلیل شان والا، یعقوب شان والا، ادریس شان والا، شیش شان والا، 1,00,000 نبی رسول پیغمبر اسی تے سارے دی عزت تے عظمت کرنے ہیں. اسی ماننے اور عزت والے نے، عظمت والے نے، شان والے نے، وقار والے نے، او درجات والے نے، عزت والے نے، سارے مننے. یا اللہ نبی تے ایک پاسے اسی تے انہاں تے ایمان لیاون والے نو ہی مننے ہیں. اسی صدیق نو مننے ہیں، فاروق نو مننے ہیں، عثمان نو مننے ہیں، علی نو مننے ہیں، حسن نو مننے ہیں، امام حسین نو مننے ہیں. اسی ہر تابعی نو مننے ہیں، ائمہ اربعہ نو مننے ہیں، ولیاں نو مننے ہیں، غوثاں نو مننے ہیں، کتباں نو مننے ہیں، ابدالاں. اسی تے بگڑن والے لوگ ہی نہیں سمجھا جی. اسی تے بگڑن والے اسی تے یا اللہ تینوں منیا تے ہر تیرے نو منیا، دوجے نو اساں منیا ہی نہیں. اساں تینوں منیا، تیرے نبیاں نو منیا، تیرے رسولاں نو منیا، تیرے پیغمبراں نو منیا، اسی صحابہ نو منیا، اساں ائمہ نو منیا، آل بیت رسول نو منیا، آل رسول نو منیا، ازواج رسول نو منیا، آل رسول نو منیا، اولاد رسول نو منیا، ائمہ اربعہ نو منیا، اساں ولیاں نو منیا، غوثاں نو منیا، قطباں نو منیا، ابدالاں نو منیا، داتا نو منیا، خواجہ نو منیا، غوث نو منیا، مجدد فیصانی نو منیا، شیر ربانی نو منیا. اسی تے سارے دے منن والے ہیں. اسی تے ساریاں دے بولو بولو ساریاں دے اسی تے یا اللہ جننے بھی تیرے ہیں 27.5 من پکے دا مولوی سٹینڈو تے سپ جڑا موٹا ہوئے اسی تھک کے کدی نہیں لنگے جڑا تیرا نہ ہوئے. پاویں دریائی گھوڑے جڑا موٹا تازہ مولوی ہوئے نا اسی کدی نہیں مننے. اسی تے مننے ہی انہوں آ جڑے تیرے نے. اسی تیریاں بندیاں نال ہی پیار کرنے ہیں. اسی تیریاں بندیاں نال ہی ساڈا تے اور کام ہی کوئی نہیں. مولوی سانو گالاں کڈ کے کوئی انہاں دا حال پاگل ہو جاندے نے. بس کھورو کڈ کے مرا پولے ہو گئے. غوث نو مننا شرک ہے. داتا کول جاندے نے، داتا آج فلانے کول جاندے نے، فلانے کول جاندے نے. دس پہلا پاگل دا پتر اسی کوئی جوا کھانے جانے، کوئی بری تھان جانے. یا اللہ مولوی سانو پہ گالا کرتے اسی ایک نہیں سنتے. اسی نے جویں دل اسی تے جانا ہی جانا اساں تے اسی تے یا اللہ صرف تیرے سمجھ. یا اللہ صرف بولو تیرے. اسی تو اور کام ہی کو نہیں کرتے. میں یہی کاروبار کرتا ہوں، میں یہی کاروبار گونگے بیٹھے سارے. جنہیں پڑھنا ایمان دی، جس نہیں پڑھنا نہ بشک نہ پڑھے. قسم نہیں پر جڑا دھوکھا مینوں دے نا اس تو بعد بھی اللہ تو پائے. ایمان دی سلامتی نال جنہیں اچھی پڑھنا وہ بندہ کھڑا، جنہیں اچھی پڑھنا. مینوں پتہ تے لگے نا بھائی نے ٹھیک ہے سارا کام. چلو بڑے نے. میں یہی کاروبار کر، میں یہی کاروبار میں یہی کاروبار، میں یہی کاروبار کرتا ہوں. میں تیرے بندوں سے پیار، میں تیرے بندوں سے پیار. مل کے ذرا کہہ لو کوئی مشکل بات نہیں. میں تیرے بندوں سے پیار کرتا ہوں.
آقا میں تیرے بندوں، مل کے ذرا کہہ لو میں تیرے بندوں سے پیار کرتا ہوں، میں تیرے بندوں سے۔ بڑے بڑے بخیل ویکھے پر صدقے جائیے تو بھائی جو سیر ماری ہے، مل کے ذرا اچھی کہہ لو میں تیرے بندوں۔ سنو سنو، جس لئے خطیب بولتا ہے تسی مزہ لے دو، جب تہاڈی گونج پیندی ہے مینوں مزہ آوندا ہے، تے جے مینوں نہ مزہ آیا تے تسی بھی رڑے دے رہو گے۔ مل کے ذرا کہہ لو میں تیرے بندوں کرتا ہوں، میں تیرے بندوں، میں یہی کاروبار کرتا ہوں، میں تیرے بندوں، میں تیرے بندوں۔ اے رب العالمین میرا کوئی جرم نہیں، اے مولی مینوں اسے واسطے گالاں کر دی، میں داتا صاحب آیا کیونکہ تیرے بندوں۔ حالانکہ ماں تمہاری کی ضرورت ہے گالاں کڈن دی؟ ایک ویسے میرے سمجھ نہیں آئی، داتا صاحب کوئی جاندا ہے جے تے کو آکھے سجدہ کرنے تے اسی انہوں کافر سمجھ، جڑا سوا خدا تو کسی نو سجدہ کرے وہ کون ہے؟ بولو بھی، جڑا اللہ تو سوا کسی نو سجدہ کرے وہ کون ہے؟ زور نہ کہہ دے، زور نہ کہہ دے۔ ساڈا بھی عقیدہ ہے، اہل سنت و جماعت کا یہ عقیدہ ہے کہ اللہ تو سوا کسی پیر نو، فقیر نو، داتا صاحب، غوث پاک، مجدد پاک، کیا نام ہے، خواجہ صاحب، کسی نو، بلکہ یہ تو اورا دیاں گلاں نہیں، سجدہ نبی نو کرے تاں وی کافر ہے۔ ساڈا اہل سنت یہ تکے نال ہی یہ سجدہ کر دے، لعنت اللہ علی الکاذبین، اسی تے خدا تو سوا کہ اینوں سجدہ کردا ہی نہیں، تے جنوں تو سجدہ نہ یہ موضوع تو نہیں میرا، ہوں گل چھڑ گئی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ اونٹ آیا، کون ہے بولو؟ اونٹ، اونٹ آیا جس لئے انہیں آگے کلمہ سے رکھا، صحابی ویکھ رہے ہیں پر وہ عرب دا اونٹ سی نا، نبی دی تعظیم کردا سی، چون لتاں والا اونٹ تے نبی دی تعظیم کردا ہے، دو لتاں والا اونٹ جیڑا اینوں کدی یاد نہیں۔ قدمہ تے سر رکھیا، کی کیتا اس نے؟ صحابی ویکھ رہے نے، انہاں عرض کیتا یا رسول اللہ ساڈے ماں باپ قربان جان مدینے دے تاجدار، جے چپایا ہو کے ایوان ہو کے تینوں سجدہ کردا ہے، سونیا سی نہ کریے۔ میرے نبی نے فرمایا سجدہ سوا خدا تو کسی نو جائز نہیں، سجدہ سوائے خدا تو کسی نو جائز۔ جیڑا نبی آندا پیا خدا تو سوا کسی نو سجدہ جائز نہیں، اسے نبی دے صحابی قدم چومے تے نبی اجازت دے دیتی، اسے صحابی دے صحابہ نے اسے نبی دے پیر چومے صحابہ نے تے نبی اجازت دے دیتی، ہاتھ چومے تے نبی نے اجازت دے دیتی۔ معلوم ہویا چومنا اور چیز ہے، پیسہ اور چیز، چومنا اور چومنا اور چیز ہے، سجدہ بولو بھی، سجدہ اور چیز ہے تے چومنا سجدہ نہیں۔ کسی بزرگ دے ہاتھ چوم لئیے، کسی بزرگ دے قدماں نو بوسی، قدم بوسی کر لئیے، یا اے کوئی سجدہ، یا مزار دی جالی نو چوم لئیے، سنہری جالیاں نو مدینے وچ، تے سجدہ نہیں۔ چومنا اور چیز ہے، سجدہ تے جے چومن دا نام سجدہ تے تو پتہ نہیں کتے کتے کردا رہنا۔ یہ کہڑی گل ہے بھائی، پتر نال پیار کر دیا، ہائے تو عزیزاں نے گرامی مرض کرنا پیا نام، اسی سجدہ نہیں کرتے، اسی تے داتا صاحب جانے ہاں۔ اللہ دا بندہ میں تیرے بندوں سے پیار، میں تیرے بندوں
میں تیرے بندوں تیرے میں تیرے بندوں میں اس واسطے اے میرے رب العالمین اس واسطے مینوں مشرک آندے اس واسطے مینوں کافر آندے اس واسطے میرے فتوے میرے تے لاؤندے پر میں نہ پیار لا فتوے مینوں پرواہ نہیں بس میں تیرے بندوں تیرے بندوں تیرے ہوئے میں تیرے بندوں نے گرامی بھارل بات لمبی ہو جائے گی اے رب العالمین اسی تے تیرے سارے نال پیار کرنے نا ولیاں نال غوث کتب ابدال پیر فقیر اسی تے سارے دے منن والے ہاں اسی کسے دی مخالفت نہ کر دے رسول اللہ دے گستاخ نو بھی بے ایمان سمجھنے ہاں کسے نبی دی توہین کرے تے بے ایمان صحابی دی توہین کرے تے بے ایمان آل رسول دی توہین کرے تے بے ایمان ازواج رسول دی توہین کرے تے بے ایمان اولاد رسول دی توہین کرے تے بے ایمان اولیاء اللہ دی توہین کرے تاوی گمراہ سمجھنیا تو عزیزان من توجہ فرمانا درا اے رب العالمین اسی تے تیرے ساریاں نو مننیا تیرے پیاریاں نو مننیا تیرے نبی نو مننیا اس واسطے رب العالمین ساڈا کیدا تیرے سارے شان والے عزتاں والے وقار والے فرمایا یا اللہ سارے وقار والے نے جڑا تیریاں نو نہ مننے اسی بے ایمان سمجھنے ہاں پاویں وہ پاکستان دا رہن والا ہوئے پاویں ہندوستان دا رہن والا ہوئے پاویں افغانستان انگلستان امریکہ چائنا جاپان انگلستان دا رہن والا ہوئے جڑا تیرے نبی دا دشمن بے ایمان سمجھنے ہاں سارے تو محترم جگہ مدینہ منورہ تے مکہ مکرمہ ہے اوتھے بھی رہندا ہوئے جڑا تیریاں دا دشمن ہے وہ بے ایمان ہے جڑا تیریاں دا دشمن ہے وہ بے ایمان ہے تسی بھی ہر مکے تو آن والے تے خوش نہ ہو جائے کرو جی مکیوں آیا دو رکعت نماز ہے نیرا جدھر منہ امام دا ادھر ہی میرا مکیوں آ گیا متے ہوئے مکے تے ابو جہل بھی رہندا سی مکے رہنا یا مدینے رہنا گل نہیں اور روے مکے تے مدینے نبی دا گستاخ ہوے تے بے ایمان ہے دل وچ نبی دا پیار ہوے تے پاویں یمن دے جنگلاں وچ اونٹ چار نال آویز ہوے ساڈا امام اسی تے اونوں مننے ہاں جڑا نبی دا غلام ہوے اسی تے اونوں مننے ہاں جڑا اسی دوجیاں نوں نہیں مندے اے مکیوں آ گیا مکے تے ابو جہل بھی رہندا سی بت کعبے دے وچ ہوے پھر بھی بوتی ہے پوجن دے قابل نہیں ٹان دے قابل ہے مکیوں آوے تے ہوے بے ایمان میں نہیں مننا اسی تے اونوں مناں گے جے دل وچ میری سرکار دی محبت ہو بولو حضور دی تو عزیزاں نے گرامی عرض کرنا یا اللہ اسی تے تیرے سارے دا احترام کرنے فرمایا بڑی گل ہے میرے سارے دا شان ہے وقار یا اللہ جے تیرے سارے نبیاں دا شان ہے تے اے دی وری آکھے لقد جاءکم رسول میرا نبی آیا ہے بڑی شان والا یا اللہ تیرا کلیم شان والا خلیل شان والا ذبیح فرمایا ہاں یا اللہ دوجیاں دی میری کیوں نہیں ہوا کہ میرا کلیم آیا بڑی شان والا اتھے بھی میرا عیسیٰ آ گیا بڑی شان والا جے میرا نوح آیا بڑی شان والا جے میرا کلیم آ گیا موسیٰ آ گیا بڑی شان والا میرا ابراہیم آیا بڑی شان والا میرا اسماعیل آیا بڑی انہاں دی میری بھی کہنا سی فرمایا جو پیچھا ہو گیا میں جاننا جو ہو رہا میں جاننا جو ہونا میں جاننا یا اللہ ساڈا ایمان فرمایا تینوں نہیں پتا پہلے نبیاں نو جنہاں نہیں مننا انہاں تے مننا ہی نہیں فرمایا میرے علم وچ سی کہ منن تو بعد کسے بھی اپنے نبی دی شان وچ بخل نہیں کرنا مثلا عیسائی کبھی 1 لاکھ فرقے چ تقسیم ہو جائے 1 لاکھ دے وچوں ایک فرد واحد بھی تسی ایسا نہیں کٹ سکتے جنہیں آخیا ہوئے میں تے عیسائی ہو جائے عیسائی کبھی 1 لاکھ فرقے چ تقسیم ہو جائے 1 لاکھ فرقے وچوں ایک عیسائی ہو جائے نہ لبو گے جڑا آخے میں تے عیسائی ہو جائے یہودی کبھی 1 لاکھ فرقے چ تقسیم ہو جائے 1 لاکھ چو ایک فرد واحد بھی ایسا نہیں ملے گا جڑا کہ میں تو موسیٰ ہی ہو جائے رب نے فرمایا مینوں پتا سی انہاں بخل نہیں کرنا اگر انہاں بے ایمان ہونا ہے تے مبالغہ کر کے حد کراس کر جان گے
آکھن گے جسا عیسائیاں کیتا عیسیٰ رب دا بیٹا ہے، فرمایا میں انہاں دی تردید کر دیتی، انہاں مبالغہ کر کے بے ایمان ہونا سی، میں تردید کر دیتی ہے یا اللہ کی، فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، فرمایا میں تردید کر دیتی ہے اللہ پتراں تو پاک ہے، اللہ تھیاں تو پاک ہے، اللہ بیویاں تو پاک ہے، بچیاں تو پاک، نہ اللہ نو کسے جنم دیتا ہے نہ اللہ نے اگوں کسے نو جنم دیتا ہے، او لم یلد ولم یولد، او لا زد لام نے دے اس واسطے او مبالغہ کرنے والے ہو، بے ایمان ہو گئے ہو، مبالغہ نہ کرو، فرمایا انہاں دے مبالغے دی تردید کر دیتی ہے، ایتھے مینوں پتا سی کسے بھی مبالغہ کر کے بے ایمان نہیں ہونا، اگر ایتھے بے ایمان ہونا کچھ لوگ کی ہو جائے میرے حبیب دی امتی کہلواؤں گے جڑے بازار کلمہ پڑھ کے میرے نبی دی شان دا انکار کرن گے، بخل کرن گے، پڑھن گے کلمہ اگر کہن گے اکو جائیاں، فرمایا جویں انہاں دے بخل دی تردید کیتی ہے انہاں دے مبالغے دی تردید کیتی ہے، ایویں انہاں دے بخل دی تردید کرنا پیا، لقد جاءکم رسول اکو جہا نہ جانیا جے میرا نبی بڑی شان والا آ گیا، میرا نبی بڑی، فرمایا میرا نبی بڑی شان والا آ گیا ہے، ایک ہو جہا نہ جانیا جے، امام اہل سنت نے ترجمہ کر دیتا، اعلی حضرت عظیم البرکت امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان بریلوی، انہاں ترجمہ انہاں کیا سب سے بالا او اعلی ہمارا نبی، سب سے بالا او اعلی دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں عالم کا دولا، خلق سے اولیاء اولیاء سے رسول، خلق سے اولیاء اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں، ایک آواز نظرہ میرے نال مل کے کہہ لو ذوق آ جائے گا، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں ہمارا نبی، سب رسولوں اعلیٰ ہمارا نبی، سب رسولوں ہمارا نبی، سب رسولوں او سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ، خلق سے اولیاء اولیاء سے رسول، خلق سے اولیاء اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ۔ تو عزیزان گرامی میرا نبی سارے نالوں آلہ ہے، آؤ سارے تو بہتر تفسیر ہو جڑی قرآن دی قرآن نال کیتی جائے، آؤ اللہ دا قرآن پیش کر دینا۔ رب نے پہلے دن سارے نبیوں کو بھی آکھیا اے نبیو تسی بھی اقرار کرو میرا نبی سارے نالوں آلہ ہے، بولو سارے نالوں
رب نے پہلے دے نبیاں کولوں بھی اے نبیو آدم علیہ السلام تو لے کے تمام نبی رسول پیغمبر عالم رواج کٹھے کر لے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ اے نبیو وعدہ کرو تے پکا وعدہ کرو تانوں کتاب دتی ہوئی ہوے بولو تانوں بولو بولو تانوں حکمت دیتی ہوئے جے توجہ ہوئے تے کتاب تے حکمت تھوڑا جا رکھ کر تانوں کتاب دیتی ہوئے حکمت دیتی ہوئے کتاب جنوں دیتی ہوئے او دا مقام کی ہے ایک گل لمبی ہو جائے گی اور چھوٹی کر لو جدے کل کتاب جا تھوڑا جا علم ہوئے او دا کی مقام ہے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا ہے کوئی تخت لے آن والا بلقیس دا ہے کوئی تخت لے آن والا جن اٹھیا جناب میں لے آنا کچہری برخاست ہونے تو پہلا اٹھتے گئے آپ نے فرمایا جلدی ایک بندہ اٹھیا جدا نام آصف بن برخیہ کی نا سی بولو کون سی آصف بن برخیہ حضرت سلیمان علیہ السلام دی امت دا ولی آصف بن برخیہ نا جنوں کتاب دا تھوڑا جہا علم ہے بولو کتاب دا تھوڑا جہا علم ہے جنوں کتاب دا علم ہے آصف بن برخیہ اٹھے آندا پیا اے اللہ دے پیارے پیغمبر فرمایا دسو آصف بن برخیہ کی گل ہے سونیا میں تخت لیا کے دینا وا میں تخت لیا کے دینا وا کنے چیر وچ لیا کے لیا کنا وقت لگے گا عرض کیتی کو لمبا چوڑا وقت نہیں آقا لگدا کنا وقت لگے گا عرض کیتی اکھ چمکن تو پہلے اکھ چمکن تک نہیں اکھ چمکن تو پہلے ہوں ایک گل لگا کرنا پڑھے لکھے حضرات نوں دعوت ہے اگرچہ دیہات کا اجتماع ہے بندے کچھ سادے نہیں تھوڑا غور فرماؤ گے تو مسئلہ حل ہو جائے گا اکھ چمکن تک آندے نے کہ اتلی پلک ہیٹلی نو مل کے واپس اپنی جگہ تے چلی جائے تے انہوں آندے نے اکھ چمکن تک اتلی پپنی ہیٹلی پپنی نو مل کے واپس اپنے ٹکانے تے ٹر جائے تے انہوں نے اکھ چمکن تک تے او حالی ملے نہ تے انہوں آندے نے پہلا ہوں ویکھنا ہے کہ پہلا جڑا وقت لگا ہے وہ کنا لگا اکھ تھوڑی جی بھی کھلی ہوئے تے سامنے نظر آؤں ٹھیک ہے نا بھائی معلوم ہوا اتنی پلک ہیٹلی پلک نو ملن واسطے آ رہی ہے حالی تے تخت نہیں آیا چونکہ تھوڑی جی کھلی سی پھر بھی نظر آؤں لہذا اتلی پلک ہیٹلی پلک والا آن دا جڑا ویڑا یہ بھی کڈو تے جے مل کے کھل جائے تو پھر نظر آن لگ پیندا معلوم ہویا اتلی پلک ہیٹلی پلک والا آن دا ویلا بھی کڈیا تے کھلے تے پھر تے ویکھیا تے تخت سامنے لہذا واپس جان دا وقت بھی کڈیا کنے چر چ آیا اتلی پلک ہیٹلی پلک تک کیتا تخت سامنے آیا میرے ایک گل تے دسو چاہ آصف بن برخیہ نے پوچھا ہوئے حضور راہ کیڑا جاندا ہے تخت ہے کتھے انہاں پوچھا ہوئے کہ تخت ہے کتھے جناب راہ کیڑا جاندا ہے انہوں کیویں لیاونا ہے پوچھیا ہی نہیں بولو پوچھیا نہیں کیوں پوچھدا تے تاں جے پتہ نہ ہوندا پوچھدا تے تاں جے پتہ نہ ہوندا اے ضروری نہیں کہ ہر جنوں نہ پتہ ہوے او پوچھ لیندا نہیں پر جنوں پتہ ہوے او اے ضروری نہیں کیونکہ اللہ نے بھی پوچھیا موسیٰ علیہ السلام مگر جنوں نہ پتہ ہوے او ضرور پوچھدا جنوں نہ پتہ ہوے او
وہ ضرور پوچھ رہا ہے، مگر خالق کائنات دا کلام دستا پیا کہ موسیٰ حضرت سلیمان علیہ السلام کو حسب بن بخیا نہیں پوچھیا کہ حضور تخت ہے کتنے، کیوں؟ اس واسطے کہ انہوں اللہ نے کمال دیتا ہوں، میرے دھیان کرو، انج نگاہ کرن تے کائنات انہوں دے سامنے آ جاندی، انج نگاہ کرن تے کائنات انہوں دے سامنے آ جاندی ہے۔ شاہ جی یہ جڑا استدلال کیتا جے، تہاڈا استدلال میں نہیں مندا، میں نہ میرا تے نہ من، مگر یہ حدیث تے مننی پے گی۔ آؤ میں حدیث پیش کر دینا کہ حدیث تے ہے نا، حدیث تے مننی پے گی، میرا استدلال نہیں مندا تے نہ صحیح، مگر حدیث تے مننی پے گی، میں اپنے استدلال دی دلیل دے وچ حدیث پیش کرنا، حدیث نہ ہوئے تے میں زبان کڈانا، چور چوری کرے تے ہاتھ کٹو، خطیب ہزاراں دا اجتماع ہوئے ممبر رسول تے بیٹھ کے جھوٹ بولے تے زبان کٹو، جے گل سچی ہوئے تے پھر مولویو مر جانا ہے، ہزاراں من مٹی پی جانی ہے، کسے نال نہیں جانا، نہ تڑیاں نال جانا، نہ پارٹیاں نال جانا، نہ کسے سجنا ساتھیاں یاراں نے نال جانا، اوتھے کلیاں جانا کہ بہ بھی کسے نہیں رہنا، تیرا لمحے سفر مسافراں، مل کے کہہ لے تیرا لمحے، مزہ نہیں آیا ذرا گونج پہ جائے، تیرا لمحے سفر، او تیرا لمحے سفر مسافراں، او تو کلیاں پہنے راہ، مل کے کہہ لے تیرا لمحے، او تیرا لمحے سفر مسافراں، تیرا لمحہ سفر مسافراں، او تو کلیاں پہنے راہ، نہ ماں نال جانی، نہ پیو، نہ یار، نہ سجن، نہ ساتھی، نہ کوئی بیلی، کوئی نال نہیں جانا، کلیاں ہی جانا ہے۔ کلو نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، تیرا لمحہ سفر، او تیرا لمحے سفر مسافراں، او تو کلیاں پہنے راہ، تینوں ہتھی ودیا کرنگے او رل کے بہن بھرا، تیری منگی نو موڈا دے لینا سجنا یارا بیلیاں، کدی پتر موڈا دین گے، کدی پیو موڈا دے گا، کدی برا موڈے دین گے، کدی یار بیلی موڈے دین گے، کدی مقتدی موڈے دین گے، تینوں ہزاراں من مٹی دے تھلے دب کے آ جانا ہے، کسے نال نہیں ہو جانا، تینوں ہتھی ودیا، او تینوں ہتھی ودیا، او تینوں ہتھی ودیا کرنگے، او تو کلیاں پہنے رانا، اس واسطے ٹر جانے، اپنا سوچ نبی دی حدیث دا انکار نہ کری، اللہ دے قرآن دا انکار نہ کری، اوے اللہ دے فرمان دا انکار نہ کری، نہ یاراں نہ سجنا نہ بیلیاں کسے نہیں ہو جانا، ایتھے کیویں پھائیاں چ نہ پھس جائیں، اوے ایتھے تھاں تھاں پھائیاں لگ، مل کے ذرا کہہ لو ایتھے تھاں تھاں لگیاں، ایتھے تھاں تھاں پھائیاں، ایتھے تھاں تھاں پھائیاں لگیاں، او تو اپنی جان بچا، ڈر او جانا ہی اس رب دے سامنے، ایہو جہا سونا عقیدہ لے کے جائیں گا تے عزت ہوے گی، پھر تیرا آلنا عرش عظیم، جے سونا عقیدہ لے کے گیوں تے تیرا آلنا، آئے ہائے ہائے ذرا بڑھ، تیرا آلنا عرش عظیم تے تیرا آلنا،
تو عرض کرنا پیا سجے حدیث نہ ہوئے تے میں زبان کٹاؤنا، آؤ حدیث تو نہ وکھاواں تے میں کہ زبان کٹاؤنا۔ آؤ مسلمانوں ذرا توجہ نال کی ہویا، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ممبر تے بیٹھے ہوئے نے، ممبر تے خطبہ جمعہ دے نے پے، جمعے دا خطبہ پھر ارشاد فرماویں یا ساریہ الجبل، اے ساریہ پہاڑ والو، ساریہ پہاڑ والو، لوکی عرض کر دے پے اے پیارے عمر ساریہ کتھے جمعہ، ایک ہی گل کر دے ہو پے۔ فرمایا ساریہ دے اتے حملہ ہون لگا سی، دشمن جیڑا ہے وہ پہاڑ دے اولیوں ہو کے تے حملہ کرن لگا سی، تے ہو سکتا ہے اچانک حملہ کرے تے کلے مسلمانہ دے لشکر دے پیر نہ اکڑ جائے۔ ہزاراں میل دور جنگ ہوندا پیا، عمر فاروق خطبہ جمعہ ممبر تے بہ کے مسجد نبوی شریف دے وچ دے پے، فرماندے نے ساریہ پہاڑ والو، پہاڑ وال۔ لوکاں نے عرض کیتا حضور، فرمایا ہاں پہاڑ دے اوپر دی دشمن حملہ کرو دی۔ معلوم ہویا کوئی شے عمر فاروق دے سامنے حائل ہوئی نہ، کوئی پہاڑ نہ کوئی دیوار، ہزاراں میل دور عمر فاروق کہہ رہے نے ساریہ پہاڑ والو تے چلیا جے عمر فاروق کے کوئی شے پردہ نہیں تے میرے نبی دے سامنے کیڑی رہ سکے۔ جے حدیث وچوں اے نہ وکھاواں 1 لاکھ 2 لاکھ 4 لاکھ 10 لاکھ 20 لاکھ کیڑا دینا پینا بھاویں کتنے آ جائے، ایویں روح بنانے والی گل۔ میں انعام دین واسطے تیار ہے، جے گل سچی ہوئے تے پھر یار ان تے سانوں ڈراؤندے ہو، اللہ قبر میں بچھو ہوں بڑا پیراں تو کٹ دے نے سانوں خدا دی قسم۔ ایک واری مولوی ایڈا ہوکا مار دے نے چنگے بڑے بندے دے پیر نکل جاتے، اللہ قبر میں بچھو ہوں گے، قبر میں سانپ ہوں گے، قبر میں کیڑے مکوڑے ہوں گے۔ میں کہا ہاں مولوی جی ہوں گے، انشاءاللہ آپ کی قبر میں ہوں گے، ہماری قبر میں نہیں۔ میں کیا ہوں گے آپ کی قبر میں، ساڈی قبر چ نہیں ہوندے نبی پاک دا صدقہ۔ ساڈی قبر چ بچھو کی لینا ہونا ہے، ساڈی قبر چ نہ کیڑے آنا نہ بچھو آنا، ساڈی قبر دے وچ ہے سکون تے آرام ہونا ہے، نبی دی زیارت ہونا۔ اے تے میں کہ پتر جے کان پڑا کے ہوئی تے پولے تینوں نہ مارے سارے جو دے لیا۔ بہرحال اگے چل کے عرض کرنا میں مسلمانوں توجہ فرمانا ذرا، عمر فاروق رضی اللہ کوئی شے سامنے حائل، کوئی حدیث وچ نہ ہوئے، واقعہ حدیث تو پیش کرنا پیا نہ ہوئے تے زبان کٹاؤن واسطے تیار۔ یہ گل سچی ہوئے تے پھر اللہ کو ڈرنا چاہیے، او مالک یوم الدین دے سامنے پیش ہونا ہے، اللہ تے اللہ دے رسول دے حیا ہونا چاہیے۔ بندے نو ضد چنگی نہیں، مر جانا ہزاراں من مٹی پی جانی ہے۔ تو عزیزان گرامی عرض کردا سا پیا، پھر حضرت ساریہ نے سنیا، حضرت ایتھے عمر فاروق آندے نے پیا اے ساریہ پہاڑ والو، عمر فاروق جدو آواز دیندے نے پے ساریہ اوتھے سن دے نے پے۔ ساریہ جدو آئے عرض کردے نے، ساریہ فرماؤندے نے کہ اگر عمر فاروق دا میسج نہ ملدا، اگر یہ میسج کنوے نہ ہوندا، اگر سانو یہ مدد نہ کر دے، ہو سکتا ہے پچھوں دی حملہ ہوندا، اچانک ساڈے پیر اکھڑ جاندے۔ معلوم ہویا جناب ساریہ سنتے نے پے ہزاراں میل دے فاصلے تو، جے ساریہ سن سکدے تے جے اتھوں درود پڑھا میرا نبی کیوں نہیں سن سکدا؟ جے حدیث وچوں اے نہ وکھاواں 1 لاکھ 2 لاکھ 4 لاکھ 10 لاکھ 20 لاکھ کیڑا دینا پینا بھاویں کتنے آ جائے، ایویں روح بنانے والی گل۔ میں انعام دین واسطے تیار ہے، جے گل سچی ہوئے تے پھر یار ان تے سانوں ڈراؤندے ہو، اللہ قبر میں بچھو ہوں
بڑا پیروں تو کھڑتے ہیں سانو خدا نہیں قسم ایک باری مولوی ایڈا ہوکا مارتے ہیں چنگے بڑے بندے کے پیر نکل جاتے ہیں اللہ قبر میں بچھو ہوں گے قبر میں سانپ ہوں گے قبر میں کیڑے مکوڑے ہوں گے میں کہا ہاں مولوی جی ہوں گے انشاءاللہ آپ کی قبر میں ہوں گے ہماری قبر میں میں کیا ہوں گے آپ کی قبر میں ساڈی قبر چ نہیں ہوندے نبی پاک دا صدقہ ساڈی قبر چ بچھو کی لینا ہونا ہے ساڈی قبر چ نہ کیڑے آنا نہ بچھو آنا ساڈی قبر دے وچ اے سکون تے آرام ہونا ہے نبی دی زیارت ہونا یہ تو میں کہ پتر جے کان پڑا کے خریدے پولے تینوں نہ مارے سارے جو دے لی آ بہرحال اگے چل کے عرض کرنا میں مسلمانوں توجہ فرمانا ذرا عمر فاروق رضی اللہ کوئی شے سامنے حائل کوئی حدیث وچ نہ ہوئے واقعہ حدیث تو پیش کرنا پیا نہ ہوئے تے زبان کٹاؤن واسطے تیار یہ گل سچی ہوئے تے پھر اللہ کو ڈرنا چاہیے او مالک یوم الدین دے سامنے پیش ہونا ہے اللہ تے اللہ دے رسول تے حیا ہونا چاہیے بندے نو ضد چنگی نہیں مر جانا ہزاراں من مٹی پی جانی تو عزیزان گرامی عرض کردا سا پیا پھر حضرت ساریہ نے سنیا حضرت ایتھے عمر فاروق آندے پہ اے ساریہ پہاڑ والو عمر فاروق جدو آواز دیندے پہ ساریہ اوتھے سن دے پہ ساریہ جدو آئے عرض کردے نے ساریہ فرماؤندے نے کہ اگر عمر فاروق دا میسج نہ ملدا اگر یہ میسج کنوے نہ ہوندا اگر سانو یہ مدد نہ کر دے ہو سکدا ہے پچھوں دی حملہ ہوندا اچانک ساڈے پیر اکھڑ جاندے معلوم ہویا جناب ساریہ اوتھے سنتے نے پہ ہزاراں میل دے فاصلے تو جی ساریہ سن سکتے تے جی اتھوں درود پڑھا میرا نبی کیوں نہیں سن سکتا آلہ حضرت بولے انہیں آخیا دور و نزدیک کے سننے والے وہ کام دور و نزدیک کے سننے کام دور و نزدیک دورو نزدیک کے سننے والے وہ کان لالے کرامت پیلا مصطفیٰ جانے شمع بزم داؤ عرض کر رہے ہیں مسلمانوں سامعین توجہ فرمانا جناب عرض کرنے کا مقصد عرض کر رہے سا عمر فاروق تھے بیٹھے نے کوئی شہ سامنے حائل نہیں ہوئی معلوم ہوا کوئی پردہ کوئی شہ سامنے ہوتے حائل نہیں ہوئی اللہ دیا بندیاں چ ہو جائے کمال بھی موجود نہیں میں نہ یہ نہیں حضرت آصف بن برخیہ جنہوں کتاب دا تھوڑا جا علم اور ادھر عمر فاروق میرے نبی دے غلام اگر جنہوں تھوڑا جا کتاب دا علم ہے او دے گے تے کوئی پردہ حائل نہیں اور دوستا جڑا نبی دا غلام ہے او دے سامنے تے کوئی پردہ حائل نہیں جڑے سینے تے قرآن نازل ہویا ہے او دے کولو پردہ کیڑا رہا جن کتاب دا تھوڑا جا علم
انہیں پوچھا نہیں کہ آصف بن برخیا نے کہ حضور کتھے وے تخت بلقیس دا ہے کتھے، نہیں پوچھیا، مگر مسلمانوں بات نہ قابل غور ہے تے جدے سینے تے کتاب بھی ہو جڑی کتاب اعظم ہوے تے اترے کدے سینے تے امام الانبیاء دے میں جانا میرا کام تو وکرا رہے لگ دے جدے سینے تے قرآن نازل ہوے تے سینہ بھی امام الانبیاء دا تے آکھیا نہیں انہوں کان دے پیچھے دا پتہ ہی نہیں لا حول ولا قوت الا باللہ جنوں کتاب دا تھوڑا جہا علم او دا تے ایک کمال ہے تے جدے سینے تے قرآن نازل ہویا ہوے انہوں پتہ ہی نہیں بلکہ نہیں میرا نبی تے دلاں دیا پھر تانوں ہی جاندا ہے چلو اگے چل کے کراں گا تھوڑا جہا ہن مطلب شارٹ کر لیں گل لمبی نہ ہو جائے فرمایا اے نبی و اذا اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ کتاب آکی پھر اگے کی فرمایا حکمہ میں تانوں حکمت بھی دتی ہوے بولو میں تانوں بولو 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 تانوں جاؤ گوشت میرے نبی نال گلاں کرن لگ پیا تے آندا کی ہے یا رسول اللہ مینوں نہ کھایا جے میرے وچ زہر ملایا گیا ہے یا رسول اللہ مینوں نہ کھانا میرے وچ بولو بولو میرے وچ میں تیری عظمت تو قربان جاواں مدینے دیا تاجدارا اے انبولیاں نو بلا جان دائے اے انبولیاں نو بولو اے انبولیاں نو اے انبولیاں نو بلا جان دائے اے پتھران کلمے پڑا جان دائے اے پتھران کلمے پڑا جان دائے اے انبولیاں نو بلا جان اے انبولیاں نو بلا جان دائے بلا جان دائے اوے انبولیاں نو بلا جان اے پتھران کلمے پڑا جان دائے اے پتھران کلمے پڑا جان دائے اے گونگیاں نو گلاں کرا جان اے گونگیاں نو گلاں کرا جان دائے اے سکیاں کھجوراں اگا جان تو عزیزاں نے گرامی گوشت دینا گلاں کردا پیا جس لئے گوشت نے عرض کیتا اے مدینے دیا تاجدارا مینوں نہ کھانا میرے وچ زہر ملایا گیا ہے میرے وچ زہر ملا دیتا گیا ہے فرمایا بلاؤ گھر والے فرمایا تواڈے پیو دا نام کی ہے نبی پاک نے فرمایا تواڈے پیو دا تسی کدی اولاد ہو تواڈے پیو دا نام کی ہے انہاں نے جھوٹ بولیا انہاں نے کوئی ہور نام دس دیتا کہ اسی فلانے دی اولاد ہوں تے جدو کوئی بندہ جھوٹ بولدا ہے نا مثلا میرے کو آکھے شاہ جی اتھوں روپیہ پھڑیا جے میرا دل گواہی دینا پیا پھر روپیہ تو میں جیب چ پا لیا مثال دینا پیا سادے سے سمجھا واسطے شاہ جی روپیہ چرایا جو تو روپیہ پھڑے نہیں دماغ کہ میں روپیہ پھڑے ہے دل بھی گواہی دینا پیا میں روپیہ بولو بھی مگر زبان تو انکار ہے یعنی زبان اور دل دے وچ تضاد ہے دل وچ دماغ وچ ہے وے کہ روپیہ پھڑیا سی مگر زبان تو نہ آنا پیا دسن دا مطلب یہ کہ جس لئے کوئی بندہ جھوٹ بولدا ہے وہ دل و دماغ سے کچھ اور ہوندا ہے تے زبان تو نبی نے آخیا تسی کدے پتر ہو نہ جی فلانے دے آپ نے فرمایا جھوٹ بولنا تسی فلانے دے پتر ہو
معلوم ہویا میرا نبی دل دے خیالاں نوں بھی جاندا ہے. میرا نبی دل دیاں تے نالے میرے نبی نوں یہ بھی پتا بھی فلانے دا پیو کون ہے. ایدو ود کے چھپیا راز اور کیڑا ہے، علم غیب اور کیڑا کہ نبی یہ بھی جاندا کدا پیو کون ہے. کدا پیو تے سانو تے پتہ جیڑا ساڈا ہے وے کمیٹی چ بھی نہ ہودا ہے. اسی آنے نبی نو علم غیب ہے وے کیونکہ وہ سچ آنا ہے. جہاں کوئی رولا ہے وہ آتا نہیں جی ہوں نبی کا رولا نہ منے تو اپنا پردہ ظاہر ہوتا ہے. تو عزیزان گرامی مدد کرنا میرے نبی نو ہر چیز دا علم بولو. ایک حدیث بھی جانا جانا دوجی پیش کرنا پیا. میرے مدینے دے تاجدار نے فرمایا رات ربی فی احسن صورت، میں رب نو سونی صورت وچ ویکھیا. اے میرے رب العالمین دے پیارے حبیب پھر اکھے رب نے دستے قدرت میرے موڈیاں تے رکھیا. مدینے دے تاجدارا پھر کی ہویا؟ فرمایا میں سینے چ ٹھنڈک محسوس کیتی جدوں رب نے دستے قدرت میرے موڈیاں تے رکھیا. میں سینے چ ٹھنڈک محسوس کیتی. جو بھی زمین و آسمان دے ہے وے درمیان مینوں ہر چیز دا علم ہو گیا. حدیث نہ ہوئے تے زبان کٹانا. فرمایا جو بھی زمین و آسمان دے درمیان ہے وے مینوں ہر شے دا. امام اہل سنت بولے انہاں کیا دل فرش پر ہے تیری نظر، دل فرش پر ہے تیری. تسی اسٹیج والی طرح پڑھ لو دل فرش پر ہے تیری، دل فرش دل فرش پر ہے تیری، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، ملکوت و ملک میں کوئی شے نہیں آقا وہ جو تجھ پہ عیاں نہیں، دل فرش پر ہے تیری، دل فرش دل فرش پر ہے نظر، سر عرش پر ہے تیری گزر، ملکوت و ملک میں کوئی شے نہیں آقا وہ جو تجھ پہ عیاں نہیں، دل فرش پر ہے تیری، دل فرش دل فرش پر ہے. ویسے جی گل ہے بھائی اگے ایویں بیٹھا علی مینوں تہاڈا ذوق نہیں، ایمان دی اسلام دی تہاڈا ذوق نہیں مینوں آیا. وہ دی وجہ میں تے خود ذوق لینا ہوں تے پڑھ لو تانوں کوئی ودی نوں کوئی ڈر نہیں، اللہ فضل کرے. دل فرش پر ہے تیری نظر، دل فرش پر دل فرش پر دل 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 فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر. اے مدینے دیا تاجدارا خدا دی خدائی وچ او چیز کوئی نہیں جڑی تیرے کول لکی ہوئی ہوئے. سونیا ہر چیز مدینے دیا تاجدارا تیرے سامنے میں. تو عرض کرنا پہ مسلمانوں بات طویل ہو جائے گی. فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ
میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ، اے نبیو وعدہ کرو تے پکا وعدہ کرو، تانوں میں علم و حکمت دیتا ہوئے، شان دیتا ہوئے، کتاب دیتی ہوئے، پھر میرا نبی آ جائے ثم جاءکم رسول مصدق لما معکم، میرا رسول آ جائے تہاڈی تصدیق کر دو یا لتؤمنن بہ ولتنصرن، ہر شے چھڈ کے میرے نبی تے ایمان لے آنا، یعنی اج وعدہ کرو، اج وعدہ کرو، ہر شے چھڈ کے نبی نو منو گے، میرے نبی دی افضلیت دا اقرار کرو، بولو بولو میرے نبی دی افضلیت دا، آج ہی منو میرا نبی اعلیٰ ہے، میرا نبی افضل، لتؤمنن بہ ولتنصرن، میرے نبی تے ایمان لیاونا ہوئے گا، بولو نبی تے ہن میرا مجمع سادہ ہے نا، دیہاتی بندے ہو، ذرا میری گل نو سمجھن دی کوشش کرو تے خدا دی قسم مزہ آ جائے گا، توجہ فرمانا ذرا، لتؤمنن بہ ولتنصرن، میرے نبی تے ایمان لیاونا، اے میرے رب العالمین، میرے رب العالمین، مینوں تے بھلیکھا لگ سکدا ہے، اور کسے مولوی نو لگ سکدا ہے، فلاسفر نو لگ سکدا ہے، سائنسدان نو لگ سکدا ہے، پڑھیا لکھیا نو بھلیکھا لگ سکدا ہے، میرے رب العالمین تینوں تے بھلیکھا نہیں نہ لگدا، فرمایا نہیں یا اللہ تینوں ہر بندے دی موت دا علم ہے، زندگی دا علم ہے، جدن جمنا ہے اس او بھی تینوں پتا ہے، جدن مرنا ہے او دا بھی پتا ہے، فرمایا ہاں یا اللہ تو نے پیالہ تؤمنن بہ ولتنصرن، اے نبیو رسولو پیغمبرو میرے رسول تے ایمان، میرے حبیب تے ایمان لے آجے، فرمایا ہاں یا اللہ تینوں تے پتہ ہے نا، جدو تیرے نبی نے پیدا ہونا ہے، پھر پیدا ہون تو بعد 40 سال بعد میرے نبی نے اعلان نبوت کرنا ہے، فرمایا ہاں یا اللہ تینوں تے پتہ ہے نا، نہ ادو کلیم ہوئے گا، نہ ذبیح ہوئے گا، نہ عیسیٰ ہوئے گا، نہ موسیٰ، نہ عیسیٰ بازار ہوں گے، وہ بھی اٹھا لیتے گئے ہوں گے، نہ عیسیٰ ہوں گے، نہ موسیٰ ہوں گے، نہ خلیل ہوں گے، نہ ذبیح ہوں گے، نہ جناب نوح ہوں گے، نہ یعقوب ہوں گے، نہ یوسف ہوں گے، کوئی نبی، کوئی رسول، کوئی پیغمبر بازار دنیا تے نہیں ہوئے گا، اپنی مزاراں میں ہون گے، اپنی مزاراں ہون گے، فرمایا ہاں تے یا اللہ وعدہ کی لینا پیا، لتؤمنن بہ ولتنصرن، تسی ایمان لے آنا تے قبراں چ گئے نے، تے قبراں چ بھی ایمان، فرمایا ہاں یہی تے عظمت رسول، فرمایا اے نبیو وعدہ کرو تسا قبراں وچ بھی میرے نبی دا کلمہ پڑھو، ایک نالے پتہ لگ جائے، نالے پتہ لگ جائے، سنو مسلمانوں، ہن حکومت آئی ہے بے نظیر دی، یہ تو پہلا سی نواز شریف دی، کیوں جی کدی بے نظیر کدی نواز شریف، اگوں پتہ نہیں کدی آنی نہیں بھائی، اگوں باری ہور دی ہے نا، پہلا بندہ پھر بی بی، ہوں تیجی پارٹی خسریاں دی رہ گئی، تے جمہوریت وہ بھی آ سکتا ہے، اگر ووٹ لے لے تے آ سکتا، کی خیال بولو تے صحیح بھائی، جمہوریت میاں جے بندہ ووٹ لے لے تے بندہ وزیر اعظم، جے بی بی ووٹ لے لے تے بی بی وزیر اعظم، تے جے خسرا ووٹ پرچیاں لے لے تے وہ وزیر اعظم نہیں ہو سکتا، بولو تے صحیح، سبحان اللہ، صدقے جائیے اس نظام پاوے کیڑا ہو بندہ ہویا نا، وہ تو فضیلت والا ہویا نا، نہ اگوں خسریا دی واری، صدقے جاواں میری قوم، نہیں اگے بھی ایویں ہی کام آیا، کوئی ایڈی پکی گل نہیں کہ بی بی ہوئے یا بندہ بندہ ہوئے، توجہ فرمانا جی،
غور فرمانا، پر میری قوم یاد رکھ لے جنہ چیزاں دے لالچ نو تو دے رہے نا جی، کوئی آندا کہ ساڈے غریباں دا خیال تے وہ خیال ہے جی اسی غریباں دے حامی، گنڈا گردی، بدماشی، عیاشی، نہیں اے نہ مکی۔ ایکو کام اس ملک چوں امریکہ نو کٹ دیو تو ٹھیک ہو جائے گا سارا، بس یہ سب ایک مداری کے دو جانور، اور کوئی فرق نہیں۔ بہرحال چونکہ میں کسی سیاسی پاسے نہیں جانا چاہتا، ورنہ کوئی فرق ہی نہیں۔ فقیر نو تے اس بات کی پرواہ کو نہیں، نبی پاک دا صدقہ وہ وجہ، پر جہڑیاں چیزاں واسطے جنہوں نے حقیر جان کے، حقیر جان کے جن کو بجھا دیا تو نے، حقیر جان کے حقیر جان کے جن کو بجھا دیا تو نے، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی، یہی چراغ، یہی چراغ، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ جدو نظام مصطفیٰ آئے گا گل ادو ہی بڑھنی، ادو پہلا ویخ لو، ٹیسٹ کرو، بسم اللہ جیو سد کے کدی بی بی آ گئی، کدی بابو آ گیا، کدی بابا آ گیا، پتہ نہیں اگوں کی بڑا ہونی ہے کوئی۔ بہرحال توجہ فرمانا ذرا، جیسا قوم کا مزاج سانو کی اصل کہڑا کہ ڈی سی لگ جانا۔ تو عزیزان گرامی، ہر حکومت توجہ فرما زندیات، زندے تے حکومت ہوتی، کیوں بھائی؟ وہ بھائی جہے قبر چ ٹر جان انہوں کی پاویں کدی حکومت آ جائے، وہ نہیں کوئی سمجھ آئی۔ میرے سامنے آلوں لوہار سن والی قوم بیٹھی، ایسا پتا کی گل کر، ہاں میں جی گل کر جیوندا ہوئے تو انہوں جی ہوں نواز شریف دی حکومت ہے جی، بے نظیر دی حکومت ہے جی، یا خان دی حکومت ہے جی، ضیاء الحق دی حکومت ہے، یا پٹو دی حکومت ہے، یا ایوب دی حکومت ہے، یا لیاقت، میں کوئی گل کرتا پر یہ جیوندے واسطے کہ جڑا مر جائے انہوں کی وہ ماریا لتر تو پاویں کون ہوئے، وہ جتی تو ماریا پاویں کون ہوئے، انہوں کی دنیا دے بادشاہاں دی حکومت ایس دنیا تے مویا تے نہیں، قبراں تے نہیں، پر صدقے جاواں مدینے دے تاجداراں تیری عظمت تو فرمایا اللہ تؤمنن بہ ولا تنصرن، یا اللہ قبراں کیوں کلمے پڑھاونا ہے؟ فرمایا لوکاں نو پتہ لگ جائے میرے نبی دی اوتھے بھی حکومت ہے، میرے نبی دی جتوں تک خدا دی خدائی اتوں تک میرے نبی دی۔ کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، کوئی بنیا دو چار، کوئی بنیا دو چار ملکاں دا حاکم ہوئے، کوئی بنیا دو چار ملکاں، کوئی بنیا دو چار ملکاں دا، کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، میرے کملی والے دی دو
جگ تے شاہی میرے کملی والے میرے کملی والے دی دو جگ تے شاہی میرے کملی والے دی دو جگ تے شاہی میرے کملی دو جگ تے شاہی میرے کملی ہوں جی میں اتنے گل کرا چکے مجمع میرے مزاج دا نہیں سادے بندے ہو کوئی میری بات نو سمجھن والا بندہ ہوئے ہوں میں رس کرنا توجہ فرمانا ذرا معلوم اس واسطے فرمایا قبروں رہ کے بھی قرار کرو تاکہ پتہ لگ جائے میرے نبی پاک دی ہر جا حکومت ہر جا حکومت پھر اگے فرمایا لتؤمنن بہ ولتنصرن اے نبیو میرے نبی دی مدد بھی کریا جے میرے نبی دی بولو بولو میرے نبی دی لتؤمنن بہ ولتنصرن میں اللہ دا قرآن پڑھنا وہ پورن بھگت پڑھ کے مسئلہ نہیں کردا پیا میں اللہ دا قرآن پیش کرنا پیا لتؤمنن بہ ولتنصرن ایمان بھی لیا تے مدد بھی کرنا مدینے دیا تاجدار دی مدد بھی کرنا میرے رب العالمین یہ قبراں چ ہون گے کیویں مدد فرمایا یہی تے دسنا میرے قبراں چ رہ کے بھی مدد کر سکدے قبراں چ رہ کے بھی مدد کر نہ سکدے تے رب آندا ہی نہ فرمایا لتؤمنن بہ ولتنصرن مدد کرنا کی کرنا تے جے دوجے نبی مدد کر سکدے نے تے میرا نبی کیوں نہیں کر سکدا اسی تے اس واسطے نبی پر جدو اوکھا ویلا ہوئے حضور نو پکارنے میرا نبی مدد کر سکدا ہے سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے سہارا لا سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا ممر میں نہ ہے شبیر کی جلدی خبر لینا بمر میں نہ ہے شبیر کی جلدی خبر لینا تمہیں ہو آخری میرا سہارا یا تمہیں ہو آخری میرا سہارا تمہیں ہو آخری تمہیں ہو آخری میرا او جے دوجے نبی مدد کر سکتے ہیں تے میرا نبی بھی اپنے غلام دی مدد کر سکتا کردا ساڈی تے پائی ایتھے بھی ہوندی ہے قبر وچ بھی ہوندی ہے تے حشر وچ بھی میں تے اپنی گل کرنا جذباتی جملے نہیں
خدا دی قسم میرے عقیدے نو پختہ کرنے والی شے یہ وے کہ جدو پکاریا میرے نبی نے مکرم کر دیا. فقیر جیلاں چلیاں نے سب کچھ کیتا جتھے سرکار نو پکاریا لجپال بوڑے ایمان نو. بالکل صحیح. جیلاں چلیاں چکیاں چ رہ جس لے ایک باری تمہیں مزیدار گل سنا. میرے تے بڑا ہی اوکھا ویلا آ گیا. انہیں آخیا بھائی کوئی بندہ ایک بندہ ملازم سی اس مینوں آخیا وہ اپنا چارہ ہے ہی. میں آخیا کیوں؟ کہ تینوں زہر دا ٹیکہ لاؤ گی. وہ میں آخیا کو اللہ کو فضل مانگ توں بندے کہڑے حل کر لا مینوں کو چھیڑ سکتا. میں کہ تم مہربانی کر ایک پانی کا لوٹا لیا دے. فقیر وضو کر کے مدینے شی ول منہ کر خدا دی. میں کیا مدینے دیا لاڑیا لوگ آخنا لاوارس مر گیا تے لج پا لے تے جدے گل چ پٹا ہوئے انہوں تے کمیٹی والے بھی کچلا نہیں پاؤندے. میں تیرا سنا خان ہوا خدا دی قسم. میں مدینے پاگل میں کیا اے مدینے دیا تاجدارا سوا تیرے نہیں کوئی سہارا سوا تیرے نہیں کوئی سہارا. مل کے ذرا گونج پہ جائے سوا تیرے نہیں کوئی تیرے سوا تیرے سوا تیرے نہیں کوئی سہارا. بمر میں نہ ہے شبیر کی جلدی خبر لینا. بمر میں نہ ہے شبیر کی جلدی خبر لینا. تمہیں ہو آخری میرا سہارا یا تمہیں ہو آخری میرا سہارا. خدا دی قسم جسے پکاریا نا تے تھوڑی دیر بعد آ گیا ادھے گھنٹے بعد شاہ جی مبارک ہو جائے کہ وہ آدھے حالی تے اندر تے انر رولا تے جن کچھ ہو گیا تے لوگوں نے ساڈے بال ہی مار چڑھنے. نعرہ ماریا نبی پاک دے نام. میں کیا سونے دنیا دے رشتے ٹوٹ جاندے نے تیری لجپالی تو صدقے جاواں خدا دی قسم. میں کیا تیری لجپالی تو صدقے جاواں. مدینے دیا لاڑیا ایڈا لجپال ماں نے جمنے ہی کوئی نہیں. جتھے بھی غلام ہوئے غلام دے سر تے جڑا ایڈا اتنے تے سارے رل پہ جدو سارے چھڈ جاندے نے نا سارے پچھاڑ جاندے نے. میرا نبی قبر چ بھی آ جاندا ہے. میرا غلام ہے میری قبر ہے اوکھا ویلا تو گھبرا نہ جائے کہ میرا نبی اتنے بھی مدد کرنا ہوتا. سانو تو اتنے بھی سانو کیڑے کوڑے سانو کچھ نہیں کرنے جی ترو دینا. میں کہ مولوی تیرے نہیں ہونا سب کچھ ساڈے ساڈی تے قبر دے وچ حضور دی زیارت ہونی ہے تے میں تے نا یا اللہ توفیق دیویں کھلو کے نبی دا استقبال کریے. کھلو کے خدا دے میرا رسول آوے تے قدماں تے ڈگ پئیے قدماں تے ڈگ تے جدو سارے تھک جانا میرے نبی ادو بھی کرم کرنا. میرا دھیان کرے کدی 10ویں دا پیپر ہوں ویکھیا سینٹرل بنتا ہے نا جدو سکول تے رات نو دے شیشے ٹوٹ جاندے. کیوں؟ منڈے تروڑ چھڑ دے راتی شیشے تروڑ چھڑ دے. سکول دے جڑا سینٹر بنتا ہے اس واسطے انہاں وڈے نقلاں مروانیاں ہوندیاں. تھانوں وڈیریاں نہیں پتا منڈیاں نوں پتا. ٹھیک ہے نا گل ہوئے. انہوں آتے نے بوٹی. ٹھیک گل ہے نا.
وہ مطلب پتہ کی ہوتا ہے جسے سینٹر بنے ہوتے ہیں تو اگے پیپر لے کے منڈا بیٹھا ہوتا ہے نگران موجود ہے پیپر ہے سوال حل کر پی منڈے جڑے یار نے نا وہ ڈول لے کے اندر بوٹی چھوڑ دے مطلب انہوں کا پتہ کی ہوتا ہے وہ جے کچھ نہیں کیتا تو پھرتے ہی رہے ہیں نقل مار کے کچھ کر لے چلو کچھ تو ہو جانا سمجھ دے نا وہ جے نہیں کچھ آتا تو سٹ نقل ہی مار کے کچھ کر لے تے کوئی نہیں پاس کرا لیں گے مثال دیتی ہے سادے ذہن چ مسئلہ بہ جائے کمرہ امتحان بند قبر پیپر سامنے سوال حل کر نگران ڈاڈے نے نقل نہیں مارن دے کیوں بھائی پیپر گل کر تیرا رب کیڑا ہے تیرا دین کیڑا ہے تیرا نبی کیڑا ہے حل کر بھائی جس لئے بیٹھا ہوں تے میرے ورگے گناہگار بھی وچے ہی ہوندے نے سوال بھی ڈاڈے نے تے نگران بھی ڈاڈے نے تے بوئے باریاں بھی کوئی نہیں تے مدینے دا تاجدار سامنے آ جاندا ہے او میرا غلام جے کچھ نہیں کیتا ویکھ کے کہہ دے میں آدھا غلام ایک اور ہی کہہ دے بخشوا لینا میرا کام اوئے ہائے پاکستان اور جے کچھ نہیں کیتا تے ویکھ کے ہی کہہ دے میں دا غلام ایک واری کہہ لے بخشوا لینا میرا کام رہا جیڑے کہندے سی مرانگے نال تیرے مل کے ذرا کہہ لو جیڑے کہندے سی مرانگے نال تیرے جڑے کہندے سی مر نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں آنے جڑے ترس دے دید نو دنے راتی اج انہاں وی باریاں ماریاں نے تے جدو باغ وچ خزاں نے وال کھولے آخری ویلا جدو بندے دے ہوندا ہے مل کے ذرا کہہ لو جدو باغ وچ خزاں نے وال کھولے جدو باغ وچ مزہ نہیں آیا یار کہہ لو کو مشکل تو نہیں جدو باغ وچ خزاں وال کھولے جدو باغ وچ خزاں وال کھولے تے پنچھی اڈ گئے مارے
اڈاریاں آنے محمد بوٹیا جھوٹا جگ سارا تے کملی والے دیاں سچیاں یار محمد بوٹیا جھوٹائی جگ سارا تے کملی والے دیاں سچیاں میرے نبی بڑا لاجپال ترس کرنا پیا میرے نبی واسطے وعدہ گیا لیا گیا اقرار کرو میرا نبی سارے تو عالم کہتے ہیں کہ ماتم کرنا جائز ماتم کرتے ہوئے جس کا ایک قطرہ خون کا گر جاتا ہے وہ سیدھا جنت جاتا ہے تو سارے ہی کاٹ لین کام مکے نہ رہے بانس نہ بجے بانسری مینو یہ کی اعتراض ہے جی رکا ہے نا جی وہ آندہ پیا جی کہ شیعہ حضرات کہتے ہیں کہ ماتم کرنا جائز ہے ماتم کرتے ہوئے جس کا ایک قطرہ خون کا گر جاتا ہے وہ سیدھا جنت میں جاتا ہے تو میں نے جاؤ چھیتی ہے کہ رہ کیوں گئے ہو ساڈے نزدیک اہل سنت و جماعت نزدیک ماتم حرام ہے میرے نبی پاک نے ام المومنین حضرت امام الانبیاء نے سیدہ فاطمہ نے فرمایا بیٹی بال نہیں نوچنے رخسارے نہیں پٹنے ماتم نہیں کرنا نبی پاک نے سخت منع فرمایا جڑا بیان کرے ساڈے وچوں ہی ہے انشاءاللہ یہ دیتے تھوڑے دنوں میری کتاب مکمل ہو گئی وہ آ رہی ہے چھاپ کے فرمولے ماتم اگر لکھ دے مومن کو آگ نہیں لگتی اس پر دوزخی آگ حرام ہے تو بالکل ٹھیک ہے مومن نو آگ نہیں لگتی کیونکہ دوزخ دی آگ ساڈے واسطے بنی ہے اس آگ چ جانا ہی نہیں جنہ جانا ہے ہونے تیاری کرتے ہیں پہ صحیح ہے فاتقوا النار اللاتی وقودها الناس والحجارہ اعدت للکافرین مومن وہ کافراں واسطے بنائی گئی ہے اساں اتنے جانا ہی نہیں تے انہوں نے لگے نہ لگن کا تو ادو ہی پتہ لگ سکتا جی جائیے تو اصل جب جانے نہیں سانوں کی پتا ہوئے تو جنہوں آدھے نے آندھی کچھ نہیں میں کہ چلو تاری گل ہے جنہیں جانا وہ اج ہی تیاری کرتے ہیں وہ آدھے نے سانو آندھی کچھ نہیں میں کہ پتر اسی بالیے تو پتا لگے نا کی پا آپ نے جو کیسٹ نمبر 3 شیوں کے مطلب اس کا پچھلا حصہ سنائے لوگ اس کے خواہش مند ہیں یہ کوئی عالم لوہار کا توا تو نہیں نا بھی ایک پیسہ سنا لیا تو دوجا بھی لا دے واہ یاد بندے حضرت موسیٰ علیہ السلام کی والدہ کا نام سال میں 5 دن کون بنے کون لے جن میں روا روح رکھنے حرام ہے حضرت موسیٰ علیہ کی والدہ 5 سال میں 5 دن کون نے جنہ دے میں نجومی تھوڑا ہوں توتا توپ چلائے تو میں دساں تیری مقدر چاہ نکلی یہ کہڑے سوال ہے جو سوال ہے یہ کہڑے سوال ہے جو سوال کہتے وہ جی 5 دن کون نے میں تو حساب نہیں کیتا میرے تو یہ بھی نہیں پتا جو پھر کی دینا بہت چلو ٹھیک ہے جہاں بھی ہو جائے ساڈے واسطے سودی سودے فضول گلا نہ لکھا کرو بھی ادھر 5 دن کون نے کہڑے میرے کی پتا 5 دن کہڑے اللہ تمہوں تے مینوں سرکار دی سچی پکی غلامی محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورہ گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں احباب اب یہاں تشریف لائیں پروپرائٹر محمد نور جمال رضوی موبائل نمبر 0300 7656 نام پہ کروں جان فدا مل کے درا کہہ لو تیرے نام
اصل گل ہے جنہ اجتماع جے تے تسی مل کے آکھو نا تے فیصلہ باد چوم جائے سارا. تسی حالی کچھ انج ہی ہوندے جویں بندہ بھی چل تو جان تیرا رب جانے. ہاں تیرے نام پہ کروں جاؤں فدا تیرے نام تیرے نام تیرے نام پہ کروں جا فدا تیرے نام پہ کروں جا فدا ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی براؤ دو جہاں سے بھی نہیں جی براؤ کروں کیا کروڑوں جہاں نہیں تیرے نام پہ کروں جا. سارے سمجھدار نہیں ہوں کہ تھوڑا بہت کسی اپنے کام وال دھیان کرو تو زیادہ بہتر ہو. شاہ صاحب نے اچھا میں کہ شاید شاہ صاحب نے شاہ صاحب ہو کے تو نہیں رون مارنا چاہیے. ہاں چلو تیرے کروں تیرے نام تیرے نام پہ کروں جا ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں تیرے نام پہ کروں بولدا ہے جو او بولدا ہے. سبحان اللہ. میرا نبی وہی آندا ہے جو بولدا ہے میرے نبی دی زبان ساڈے واسطے. گل سنا جے تے مل کے پڑھنا ہے تے تاں فیصلہ بادی ہو تے جے نہیں کرنا تے پھر نہیں سواد آنا. پھر نہیں جنہیں مل جنہیں منہ چ پڑھنا ہے وہ بھی بندہ ہاتھ نہ چکے جس ہولی پڑھنا ہے وہ بھی بندہ ہاتھ نہ چکے تے وڈیریا نو انج معافی. وڈیریا نو انج معافی. جنہیں دھوکھا دینا بندیاں دا کام نہیں تے مرداں دا کام نہیں. کیوں ٹھیک ہے نا بولو تو صحیح. جنہیں بلند آواز نہ پڑھنا وہ بندہ ہاتھ کھڑا کرے جی کوئی قسم نہیں پڑھنا تو نہ صحیح تہاڈی مرضی. چکی رکھے جی میں صرف دھیان مار لا کوئی بندہ صحت مند جہا پیچھے بھی سارا ٹھیک ہے ماشاء اللہ. اینے بندے تے مل کے آخر تے فضا گونج جاتی ہے ذوق ہی اور ہو جاتا ہے. میرے نبی دی زبان ساڈے میرے نبی دی میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا نہیں کسے ہور دا چنگا لگدا ہی نہیں چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان نہیں کسے ہور دا. شیر میرا ذوق دلیل میری قرآن تے حدیث ہے میں اللہ دا کلام ذوق دلیل میری قرآن تے حدیث ہے میں اللہ دا کلام نال پڑھنا وا. تسی ساتھ دیندے جاؤ پتہ لگے شعر ہی تقریر نہیں تقریر دلائل دا نام ہوندا ہے. میں دلائل پیش کراں گا مسلمانوں ذرا توجہ فرمانا. پہلا میں نے کہ میرے نبی دی زبان ساڈے وا تسی ساتھ دیندے جاؤ میں اللہ دا قرآن نال پڑھنا میرے نبی دی
وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، میرے نبی دی میں یطع الرسول فقد اطاع اللہ، میرے نبی دی زبان ساڈے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، میرے نبی دی زبان ران، میرے نبی دی کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے چنگا لگدا ہی نہیں، چنگا لگدا ہی نہیں ہوئے کسے ہور دا بیان۔ کہا گیا کہ امام الانبیاء تشریف لے آئے نے۔ امام الانبیاء کیوں؟ اے او شان ہے جدے واسطے صوفی ساری رات ایک لاتے کھلوتے رہندے نے، کدی تے حضور دی آمد ہوئے مگر احد دے کڈے نصیب نے، نبی جاندے پیا تے پھر کلا نہیں نال اپنے خلفاء نو لے کے جاندے پیا، کیوں نہ احد وجد وچ آوے، ورنہ بڑے بڑے صوفی تے درویش جڑے نے وہ بھی ترسدے رہندے نے، جان تے پاوے نہ جان ویڑے آوڑ میرے، جان تے پاوے نہ جان ویڑے آوڑ میرے، اے غیراں پانے غیراں پانے تو چاک مہیندا، او غیراں پانے تو چاک مہیندا، پر میرا تے دین ایمان ویڑے آوڑ میں، بابے بلے شاوریاں دے نے ساڈا تے دی چاک نہیں سمجھیا، غیراں پانے چاک مجھیندا، انہاں جدوں ویکھیا مکے دا چھیڑو ویکھیا ہے، انہاں جدوں ویکھیا ہے مکے دا چھیڑو ویکھیا ہے، صدیق جدوں ویکھیا ہے عرشاں دا راہی ویکھیا ہے۔ مل کے ذرا کہہ لوگے تے مزہ آ جائے گا، مل کے ذرا کہہ لوگے تے مزہ آ جائے گا، فضا گونجے تو ساڈا تے دین ایمان ویڑے ویڑے آؤ مڑ میرے وے، ساڈا تے دین ایمان ویڑے آوڑ میرے۔ عزیزاں نے گرامی تو مرض کرنا، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے، پر کوئی اللہ والا ہائے ہائے او مدینہ جویں جامی گیا سی، گوڈے میرے پیر گندی تھان لگے نے، مدینے دی بستی چ نہ لگ جان، عرب شریف تو صدقے جائیے، وہ جتھے بکریاں یار چرائیاں، قدم قدم تے میں بوسے دیواں، وہ جتھے تلیاں یار جان دا طریقہ تے وے گل وچ پلا ہوے تے ٹر پوے مدینے شریف نو آکے صدا و صدا روے تیرا مدینہ یا مجھ پہ جدرا صدا و صدا
सदा वसदा सदा वसदा रवे तेरा मदीना या सदा वसदा रवे तेरा। दारी करनी है, कोई तवीज़ दे दो मेरा मालिक राजी हो जाए। मिसाल दी है, मसला समझ आ जाए। मैं तो उस पीर की नौकरी करा जेड़ा मैनू ये तवीज़ दे दे। मंजिल मतलूबो मकसूद वो नहीं, मतलूब तो मदीने वाला है ना। कोई होवे जेड़ा सानू भी आखे आ एवें क्यों उमर लंघा छड़ी आ, मैं विखाना तेनू, मैं तेरियां शर्तां पूरियां करना। मुसलमान भाईओ तवज्जो नाल, मेरी राह ये है ही नहीं, राह ते वो मंजिल ते वो है। बोलो मंजिल ते। मैं इसे वास्ते मगर मैं अपने तौर पर लिख, मैं मदीने शिबा गया, मैं क्या साढ़े वाले आओ सांवला चलो भुल जाओ मेरी खता। वलियां को आम अतीसगढ़ में जाने छड़ गया। गौस वली सब तेरे पर दे, गौस वली सब तेरे पर दे, ओ भी ते दम तेरे ही भर दे। माया किथों मैं तवीज़ लियावा ते साडे वल आओ सांवलाओ। माया किथों मैं तवीज़ लियावा ते साडे वल आओ सांवलाओ। चलो भुल जाओ मेरी आखता। अज़मत दी कसम है, मेरे यकीन है कि जिसले मेरे मौत का वेला आया, जे पहला ना भी ना मौका मिलिया फकीर नूं, जिसले मौत का वेला होना ना मेरी सरकार सामने, मैं कहा लै साडा जिक्र करता रहा। हाँ सही गल। मैंने हर जुर्म किया जाने अनजाने से, हर खता माफ हुई तेरा बन जाने से। मैंने हर जुर्म किया निज़ा के वक्त भी, करम अपने गदा पे करना। निज़ा के वक्त भी करम अपने गदा पे करना। काम बन जाएगा तेरे आ जाने से, काम बन जाएगा तेरे आ। बावकार बनाओ इज्जतो शोहरत पाई, जो भी शब्बीर बना तेरा कहला। हमने हजूर की बारगाह में खड़े होके अर्ज किया है, जो नल 70 दे 70 बंदे मर गए ने। जिसले मर गए ने ते मूसा अलैहिस्सलाम सोची पै गए, मैं ते लैके आया वां लजपाल परीता तोड़ दे नहीं, लजपाल परीता तोड़ दे नहीं, जिदी बां फड़ दे ओनू छोड़ दे नहीं। मिलके तरह कह लो लजपाल परीता। हज़रात, आज की इस महफिल पाक की मुकम्मल सीडी और डीवीडी आप हासिल कर सकते हैं, जो कि अरशद मार्केट जंग बाजार फैसल आबाद में, शहर फैसल आबाद का एक मारूफ और इंतहाई मोतबर अदारा, जो महाफिल ज़िक्र हबीब व महफिल समा और खिताबात के हवाला से एक बहुत बड़ी फहरिस्त अपने पास रखते हैं। आप हजरात इनसे जरूर राब्ता फरमाइए। दीगर प्रोग्राम, दीगर खुतबा के खिताब और महाफिल की वीडियो सीरीज और डीवीडीज के हसूल के लिए अरशद मार्केट जंग बाजार फैसल आबाद